بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا وغاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم او کما قال اللہ تعالی فی مقام آخر وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم اصحاب دے دردہ نوکر بن ایمان دی کوئی معراج بنا صدیق دی عظمت برحق من فاروق نو سردہ تاج بنا عثمان غنی دی عزت کر حیدر نو دلدار راج بنا جامے جنت وچ نال انہاں دے تو انج دا یار مزاج بنا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دیاں باتاں سنن سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی محترم بھائی مولانا محمد انس عابد صاحب حافظہ اللہ دیگر انہ دی رفقا نمازی جماعتی احباب اہل گاؤں اہل محلہ مسجد دی انتظامیہ نمازی جماعتی احباب اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے میرے تو قبل تس احباب نے نوجوان علماء کرام کوڑوں قرآن پاک دی تلاوت خطابات حمد و نعت سماعت فرمائی اللہ تعالیٰ سب دی حاضری قبول و منظور فرمائے جماعت دے نامور شاعر شاعر اسلام شاعر توحید و سنت مداح صحابہ و اہل بیت محترم حافظ محسن آشن بلالی صاحب حافظہ اللہ اسٹیج دی زینت نے اللہ تعالیٰ انہ دے علم و عمل عمر زندگی دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے قرآن پاک دے دو مقاماتوں تو صحباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی جی اللہ تعالیٰ نے ان دونوں آیات دے اندر ان عظیم ہستیاں دا ذکر کیتا ہے جڑے چل دے پھر دے دنیا تے نے اللہ تعالیٰ نے ان واسطے جنت دے اندر ان دیاں کوٹھیاں تے محل تیار کر دیتے اور کون عظیم لوگ نے نبی پاک علیہ السلام دی زیارت کرن والے آپ دی رفاقت حاصل کرن والے نبی پاک علیہ السلام دی صحبت دے اندر آپ دی معیت دے اندر زندگی دے کئی سال گزارن والے آپ دی امامت دے اندر نمازاں آپ دی خطابت دے اندر خطبات جمعہ آپ دی قیادت دے اندر میدان جہاد دے اندر
اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تربیت دے اندر جنہ اپنی زندگی گزار کر کے امت تک نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان وچوں نکلی ایک ایک آیت اور آپ علیہ الصلوۃ والسلام دی زبان وچوں نکلی ایک ایک حدیث امت تک پہنچا کے اپنا فرد نبھایا۔ وہ عظیم لوگ جنہاں نو اصحاب محمد کیا جاندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تمام اصحاب، آپ علیہ الصلوۃ والسلام دے تمام صحابہ جنتی نے، کیونکہ اللہ تعالیٰ نے انہاں دی عظمت انہاں دے مقام نو قرآن پاک دے کئی ایک مقام تے بیان فرمایا۔ میں اپنی بات شروع کرم تو پہلا ایک چھوٹی جی حدیث سنانا چاہواں گا تاکہ تسی گرمی دی شدت دے اندر اپنے گھر نو چھوڑ کے اللہ دے گھر دے اندر بیٹھے ہو تو انہوں ایٹھے بیٹھن دا فائدہ کی ہو رہے ہیں۔ چھوٹی جی حدیث سنا کے میں انشاءاللہ اپنی بات شروع کرنا چاہواں گا۔ ایک بار ذرا محبت نال گوڑے چھڑو، بیدار ہو کے اشعار ہو کے اے مجلس دے ادب نو ملحوظ خاطر رکھ دیاں، مسجد دے ادب نو ملحوظ خاطر رکھ دیاں، ادب احترام نال بیٹھو تے مسجد دے اندر بھی جگہ کچھ موجود ہے۔ جڑے پیچھے احباب بیٹھے نے نوجوان بزرگاں نو تکلیف نہیں، نوجوان اٹھ کے اندر مسجد دے اندر تشریف لے آؤ، اللہ تعالیٰ تواڈا بیٹھنا قبول فرمائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، بڑی قابل توجہ بات جی، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ، صحیح ترغیب و ترہیب دی روایت آپ نے فرمایا جڑا بندہ اپنے گھر دے اندروں اس ارادے نال نکل دے کہ میں اللہ دے گھر مسجد دے اندر جا کے کوئی خیر دی بات سکھنی ہے، کوئی خیر دی بات سکھانی ہے، یعنی فجر پڑھنا آندا ہے، زور پڑھنا آندا ہے، عصر پڑھنا آندا ہے، مغرب پڑھنا آندا ہے، عشاء پڑھنا آندا ہے، جمعہ پڑھن واسطے آندا ہے، کسی کانفرنس دے اندر آندا ہے، کسی درس قرآن دے اندر آندا ہے، اپنے گھروں اس ارادے نہ نکل دے کہ میں کوئی خیر دی بات سکھنی ہے، وہ خیر دی بات سکھانی ہے۔ خیر کی ہے؟ قرآن سارا خیر ہے، حدیث ساری خیر ہے اور دین سارا خیر ہے۔ آپ نے فرمایا جڑا بندہ اے خیر دی بات سکھن سکھان واسطے اپنے گھروں نکل کے اللہ دے گھر مسجد دے اندر آ جاندا ہے، اللہ تعالیٰ نو یہ بندہ ایڈا چنگا لگدا ہے، مالک کائنات انہوں پورے حج دا ثواب عطا کر چھڑ۔ صدقے جاواں اللہ رب العالمین کڈے مہربان نے، کیونکہ ہر بندے کول تے 15-20 لاکھ روپیہ کوئی نہیں، جا کے حج کر کے آئے، ہن سستے تو سستا پیکج بھی 14-15 لاکھ روپیے دا حج دا، تے مہنگا VIP وہ 40 لاکھ تک کے 50 لاکھ تک بھی موجود ہے۔ کدے کول ہن 20-30 لاکھ روپیہ ہوئے تے حج کرن واسطے جائے، اللہ فرماندے نے او میرے بندیو میں پوری کائنات دا خالق ہاں، میں غریبان دا بھی خالق ہاں تے امیران دا بھی خالق ہاں، میں غریبان دا بھی رب ہاں تے امیران دا بھی رب ہاں، تے آ جڑا سستا جہا پیکج میں تواڈے واسطے رکھے ہیں کہ گھروں کدی نکلیا کرو ان دے پیکج لگا لیا کرو، کدی جید دا پیکج لاندے ہو، کدی یو فون دا لگاندے ہو، کدی ٹیلی نار دا لگاندے ہو، کدی 20 GB دا لگاندے ہو، کدی 50 GB دا لگاندے ہو، کدی 100 GB دا پیکج لگاندے ہو، اے پیکج بھی کدی گھروں لگا کے مسجد اندر آ جایا کرو۔ مینوں رب اکبر دی قسمیں نبی پاک دی زبان وچوں ایک ایک نکلیا لفظ حق کے سچے آپ نے فرما دیتا، حج دا پورا ثواب ملے گا، مطلب ملے گا، مطلب ملے گا۔ کی خیال ہے آج تو بعد انشاءاللہ پیکج لایا کرنا ہے؟ کئی بندے تے مسجد وال گھروں ارادہ کر کے نکل دینے آج مولوی نہ لڑ کے آنا ہے، انج دا ارادہ کر کے نہیں نکلنا۔ کئی اس ارادے نال نکل دینے، کوئی نیانا نظر آیا تو دی کان دے تھلے جناب چنگی ٹکا کے رکھنی، انج دا ارادہ نہیں کرنا۔ اللہ دے گھر آنا ہے اپنے گھروں تے نیک ارادے نال آنا ہے، دین سکھن سکھان دی گھر نال آنا ہے، انشاءاللہ پھر خیر ہی خیر ہو جائے گی۔ لو انشاءاللہ میں اپنے وقت دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اصحاب دی کو عظمت تواڈے سامنے رکھنا چاہنا وا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ وہ عظیم لوگ نے جنہ دے تذکرے اللہ نے اپنے قرآن پاک دے اندر فرمائے، بڑی محبت نال سماعت فرمانا، حبیب اکبری یا جناب محمد، درود پاک پڑھو ذرا ٹھنڈ پاؤ، رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم. ایک باری سارے درود پاک پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وغاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم. اللہ فرماتے ہیں او لوگ جڑے ایمان لے کر کے آئے. کنہ دے ایمان دی گل ہو رہی. وہابیاں بھی ایمان لے آمدا, جو بندیاں بھی ایمان لے آمدا, بریلویاں بھی ایمان لے آمدا. اللہ سونیا کنہ دے ایمان دی گل کر رہے ہو؟ فرمایا میں انہاں دے ایمان دی گل کر رہے ہاں جنہاں ایمان لے آمدا تے سونے محمد دا مکھڑا ویکھ کے لے آمدا. جنہ کلمہ پڑھے آؤ تے میرے پیغمبر السلام دا چہرہ ویکھ کے پڑھے آؤ. جنہ میرے پیغمبر دا مکھڑا ویکھے آتے زبان نبوت وچوں الفاظ نکلے. آپ فرماندے نے لا تمس النار رآنی مسلمہ. جنہیں مینوں ایمان دی حالت دے اندر ویکھ لے آؤ او دے تے جہنم دی آگ حرام ہوگی. فرمایا والذین آمنوا. اللہ سونیا انہاں دے ایمان دی گل ہو رہی ہے. کیسا ایمان انہاں دا؟ ادھر ویکھے آج کائنات دے لوگو جاگو وال دے رہن والے ہو. اللہ دی قسم ساڈے اندروں کو بندہ او دی زندگی 100 سال ہوئے. 100 سال دے اندر 100 حج کرے, 100 سال دے اندر 1000 عمرے کرے, 100 سال دے اندر نمازاں پڑھدا رہے, تلاوتاں کردا رہے, عبادتاں کردا رہے, سخاوتاں کردا رہے. نبی پاک دے اس صحابی دی ایک اکھ دا مقابلہ نہیں کر سکدا جس آنکھ نے سونے محمد دا مکھڑا ویکھے آئے. صدقے جاماؤ اللہ تعالیٰ نے انہاں دے ایمان دا تذکرہ فرمایا. فرمایا والذین آمنوا. جڑے لوگ ایمان لے کر کے آئے اللہ سونیا کیویں دا ایمان لے آندا. کائنات دا رب کہندا ہے مینوں انہاں دا ایمان ایڈا چنگا لگیا ہے, انہاں دا ایمان ایڈا پیارا لگیا ہے. فرمایا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون. فرمایا انہاں دا ایمان سانو ایڈا چنگا لگے اسی انہاں دی نظر دے اندر انہاں دے ایمان نو محبوب بنا دیتا ہے. اللہ کو اکبر ایک اور قرآن دا مقام اللہ فرماتے ہیں اولئک کتب فی قلوبہم الایمان. اسی انہاں دے ایمان نو انہاں دے دلاں تے نقش کر دیتا ہے, انہاں دے دلاں تے تحریر کر دیتا ہے. ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ تم بھی فقد اہتدوا. انہاں دا ایمان سانو ایڈا چنگا لگی ہے. انہاں دے ایمان لوگاں واسطے کسوٹی بنا دیتا ہے, انہاں دے ایمان لوگاں واسطے معیار بنا دیتے. ایڈا چنگا لگی ہے کائنات دے رب نو انہاں دا ایمان. اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا هم المؤمنون حقا. فرمایا ایسا ایمان لے کر کے آئے نے, ایڈا سونا ایمان لے کر کے آئے نے. میں رب کہندا پیا واں ایمان دے سچے بھی نے تے ایمان دے پکے بھی نے. اللہ اکبر. اللہ کنا کو ایمان پکا, کنا کو ایمان سچا, رب نو کنا کو پسند آیا. جاگو وال دے رہن والے مینوں نہیں پتا تیرے پنڈ دا ماحول کی ہے, تیرے علاقے دا ماحول کی ہے, لیکن میں ایک مشن لے کے پھرنا واں. لوگ جھوٹیاں
جھوٹیاں روایتاں سنا کے صحابہ دی تنقید کر دینے میں رب دے قرآن دیاں سچیاں ایتاں سنا کے نبی پاک دے یاران دی عظمت بیان کر کے جانا چاہنا وا کون نبی پاک دے صحابہ اللہ فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم فرمایا جنہ پہلا کلمہ پڑھیا توجہ میرے وہاں رکھیا جے جنہ پہلا مینو یقین انشاءاللہ 10 منٹا بعد مسجد نو گرمی مک جانی ہے کیونکہ میں قرآن پاک اتنا کو تمہانو سنانا ہے تو اڈا کلیجہ ٹھنڈا ہو جانا ہے ایماندار مومن بندے دا سینہ ٹھنڈا ہوندہ ہے نبی پاک دی ذات سے درود پاک پڑھ کے اللہ دا قرآن سن کے سنیا جے اللہ فرماتے نے والسابقون الاولون جنہ پہلا ایمان لے آندہ سب قتل جان والے جنہ پہلا کلمہ پڑھیا جنہ پہلا نمازاں پڑھیاں جنہ سب تو پہلا جہاد کیتا جنہ سب تو پہلا تلاوتاں تے عبادتاں تے سخاوتاں تے شرف حاصل کیتے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار انہاں دے اندر مہاجرین پہلا نمبر لے گئے دوسرا نمبر انصار دا والذین اتبعوہم بإحسان فرمایا نبی دے اخیر زمانے دے اندر جنہ مہاجر انصار دی پیروی کی تھی یعنی نبی پاک دے او صحابہ جنہ میرے پیغمبر دی زندگی دے آخری ایام دے اندر کلمہ پڑھیا اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ فرمایا پاویں پہلے کلمہ پڑھوالے نے پاویں انصار کلمہ پڑھوالے نے پاویں نبی دے زمانے اخیر زمانے دندر کلمہ پڑھوالے نے میں رب کہنا وہاں انہا ساریاں تے میں راضیاں تے سارے میرے تے راضی نے اللہ جی کنے کو راضی ہوئے ہو فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا فرمایا دنیا تے چل دے پھر دینے اشی نواز تے جنتیاں کوٹھیاں تے بنگلے تیار کر دیتے نے ایک ہوئی نواز تے بڑی وڈی کامیابی ہے ایک اور مقام اللہ تے قرآن دا فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر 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 ذالک هو الفوز العظیم فرمایا نبی دیاں صحابی تے صحابیات نال میں رب دا وعدہ ہے ان واسطے جنتاں تیار نے ان واسطے کوٹھیاں تیار نے ان واسطے جنت دے محل تیار نے ان واسطے جنت دے باغات تیار نے ادھر ویکھیا جے ومساکن طیبہ ومساکن طیبہ ومساکن طیبہ فرمایا سی اپنے نبی دے یاراں واسطے انہاں دی پسند دے محل تیار کیتے نے لفظ جڑا طیبہ ہے مفسرین نے ترجمہ من پسند بھی کیتا ہے اللہ تعالیٰ نے نبی دے یاراں واسطے جنت دے اندر انہاں دے من پسند کوٹھیاں تے بنگلے تیار کر دیتے نے اللہ فرماتے نے سب تو وڈی گل ورضوان من اللہ اکبر اللہ دی رضا سب تو بڑی چیز ہے آج کوئی امام ہے کوئی خطیب ہے کوئی ڈاکٹر ہے کوئی وکیل ہے کوئی جج ہے کوئی پروفیسر
اکثر نیک عمال کردے نمازاں پڑھدے تلاوتاں کردے عبادتاں کردے سخاوتاں کردے کل جدو جنت اندر جائے گا انہوں جڑا رب سیکنڈ لاسٹ انعام دے گا اللہ فرمان گے میرے جنتیوں گل سنو جی اللہ سی حاضر ہوں اللہ فرمان گے میرے جنتیوں راضیوں اللہ سی راضی نہ ہوئیے تے کی کریے ایڈی وڈی جنت دے دیتی ہے اللہ فرما دینے میں ایدے نالوں بھی تو انہوں وڈا انعام دینا چاہنا ہوا اللہ جی جنت نالو وڈا کیڑا انعام ہے فرمایا آج تو بعد میں تواڈے نال ہمیشہ ہمیشہ واسطے راضی ہو گیا ماں کدی ناراض نہیں ہوواں گا اور جنت کے اندر جدو جنتی چلے جان گے رب دی رضا دا سرٹیفکیٹ ملے گا میرا ابو بکر دنیا تے چلدا پھر دے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ میرے عمر دنیا تے چل دے پھر دے نے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ردوان میرے عثمان و حیدر دنیا تے چل دے پھر دینے فرمایا رضی اللہ عنہم ورضوان اے جنیاں میں اتنا پڑھیاں نے انہاں دا ترجمہ تواڈی زبان تے اپنی پنجابی زبان دے اندر سمجھا جاواں شک نہ کر صحابت حق چار یار گن شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں اگر زندہ سلامت سے آبادی غیرت لے کے بیٹھے جے سجاد چوکے کو سبحان اللہ شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن روغما بینہم پڑھ ذرا قرآن وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ روغما بینہم پڑھ ذرا قرآن وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ تے مثال نال مصطفیٰ دے گئے گزار ہیں تے مثال نال مصطفیٰ دے گئے گزار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن شک نہ کر صحابت شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن اے شگرد آپ دے آپ خود پڑھایا ہے اے شگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے اے شگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک دین دے صحابہ پاک پورے ذمہ وار ہیں دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن شک نہ کر صحابت حق چارے ایک بار ادھر تسی بھی بولو نا شک نہ کر صحابت حق چار بولو بولو جنہ دا ایمان ہے شک نہ کر صحابت حق چار یار گن شک نہ کر صحاب اللہ جی گواہ دو اس پرفتم دور دے اندر بھی تیرے نبی دے یاران دے نوکر نعرے لگا رہے نے شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والدے سونے رشتہ دار گن کل صحابہ جنتی گن ساڑھائیں ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا پہوں احسان ہے کل صحابہ جنتی گن ساڑھائیں ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا پہوں احسان گئے مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار ہیں مدنی لال ویکھو یارو لیٹے وچ مزار گن سونے کملی والدے سونے رشتہ دار گن اللہ دا قرآن کی اعلان کرنی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وغاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا
اولئک هم المؤمنون حقا اولئک هم المؤمنون حقا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ صدقے جاواں اے میں جنیاں ایتاں پڑھیاں نے نا اللہ دی قسمیں اللہ تعالیٰ نے صحابہ دے ایمان دیاں گلاں کیتیاں نے، صحابہ دیاں کامیابیاں دیاں گلاں کیتیاں نے۔ اگر میں اس سے بات نو آگے بڑھاواں قرآن پاک دیاں ایتاں پڑھا انہاں دا ترجمہ کراں میرا وقت ختم ہو جائے گا، لیکن صحابہ دی عظمت انہاں دا ایمان انہاں دی استقامت انہاں دے مقام دے حوالے قرآن پاک دیاں ایتاں ختم نہیں ہونیاں، لیکن ایک جڑا اعتراض کیتا جاندے کہ صحابہ ماد اللہ کلمہ پڑھیا سی تے اتوں پڑھیا سی۔ اللہ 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 میری توبہ، اللہ دی قسم صحابہ دا ایمان بھی رب نو پسند آیا، صحابہ نے کلمہ پڑھیا رب نو پسند آیا، صحابہ نے نماز پڑھی رب نو پسند آئی، صحابہ نے تلاوت کیتی رب نو پسند آئی، صحابہ نے عبادت کیتی رب نو پسند آئی، صحابہ نے سخاوت کیتی رب نو پسند آئی، صحابہ نے جہاد کیتا رب نو پسند آیا۔ بس اے میں دو تین باتاں تو انہوں سمجھانیاں نے لوگاں دیاں غلط فہمیاں دور ہو جان۔ صحابہ دی ایک ایک ادا رب نو پسند ہے، غور کرنا صحیح البخاری جے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹلے ٹلے بول دیو تھک گئے ہو بس کرا دودے صدقے جاواں غور کرے آجے لو نبی پاک علیہ السلام دے صحابہ دی عظمت انہاں دی ایک ایک ادار اپنو پسند آئی جے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت حسین بن خضیر رضی اللہ عنہ کو بیان کر دینے اے جان دیو کون نے نبی پاک دے صحابی انصاری صحابی نے انہاں دی طبیعت دے اندر مزاق انہاں دی طبیعت دے اندر ہنسی مزاق اللہ کو اکبر اللہ۔ اے کئی بندے ہوندے نا تبن بڑے پیارے ہوندے نے گل کر کے اگلے بندے دا سینہ ٹھنڈا کر دیندے نے چہرے تے رونق لے آندے نے، تے کئی بندے تبن سڑیل ہوندے نے گل کر کے اگلے نو بھی ساڑ کے رکھ دیندے نے۔ تے نبی پاک نے فرمایا اے مسکرا کے کسے مومن بندے نو ملنا مومن بھرا نو ملنا اے بھی صدقہ ہے، ایویں سڑ دے نہ رہیا کرو، مسکرا کے ملیا کرو، خوش ہو کے ملیا کرو۔ اے نبی پاک دا صحابی تبن انہاں دی طبیعت کے اندر مزہ ایک دن نہ خود فرماندے نے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابی فرماندے نے میں اپنے محلے دے اندر ایک چوک دے اندر اپنے یاراں بیلیاں نو ہساندا پیا واں گلاں کر کے انہاں دے چہریاں تے مسکراہٹاں بکھیردا پیا۔ اس دوران نبی پاک نے السلام چل دے آئے نبی پاک نے السلام نے این کر کے میری کوکھ دے اندر چھڑی لگا دیتی ہے، کوکھ دے اندر چھڑی لگا دیتی ہے تے میں مڑ کے ویکھیا نبی پاک نے میں پریشان ہو گیا اللہ کو اکبر اللہ۔ نبی پاک نے السلام نالی فرما دینو شاید گال سن بدلہ لینی تے ہونی لے لے قیامت والے دن میں تینوں بدلہ نہیں دے سکتا۔ حضرت حسین تبن مداسی نا کہنے لگے محبوب جی جدوں تسی میں نو چھڑی لگائیے میرے جسم تو کپڑا ٹیایا سی تے محبوب جی تسی بھی اپنی کمید اٹھاؤ نا اس جگہ تو جتے میں چھڑی لگانی ہے میرے پیغمبر نے کر کے اپنا کرتا مبارک اٹھایا ہے۔ حضرت حسین میرے پیغمبر نو چمبڑ جاندے نے نالے اکھاں وچوں آنسو بائی جاندے نے کہندے نے محبوب جی میرے اندر کتھے ہمت ہے میں تواڈے کولوں بدلہ لواں بس دل سی میرا جسم تواڈے جسم نال مس ہو جائے دل سی میرا جسم تواڈے جسم نال ٹچ ہو جائے۔ اور جاگو والیا اللہ دی قسم 1450 سال گزر گئے نے آج اسی مدینے جانے ہوں مدینے دیاں فضاواں نال پیار کرنے ہوں
مدینے دیاں واواں نال پیار کرنے ہاں، مدینے دیاں گلیاں بازاراں نال پیار کرنے ہاں، تے صحابہ دی قسمت دے کیا کہنے جنہاں اپنے جسم میرے پیغمبر دے جسم دے نال لگا دیتے نے، جنہاں اپنے جسم میرے پیغمبر دے جسم نال مس کر دیتے نے۔ اے نبی پاک دے صحابی نے فرماندے نے کہ دن رات دا وقت ہے تے میں اپنے گھر دے اندر بیٹھا ہاں، میرے قریب میرا بیٹا یحییٰ لیٹیا ہے تے قریب ہی میرا گھوڑا بنیا ہے، میں اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دیتیاں نے۔ اللہ اے کوئی لوگ نے جنہ دے بارے اللہ دا قرآن کہندا ہے کائنات دے لوگوں اے راتاں نو سویا نہیں سی کر دے، راتاں نو اٹھ کے تہجداں پڑھیا کر دے سن، اللہ دا ذکر کریا کر دے سن۔ فرماندے نے میں قرآن پاک دی تلاوت شروع کر دیتی ہے، گھوڑے نے حرکت کرنی شروع کر دیتی ہے، میں قرآن پاک دی تلاوت بند کر دیتی کتے جانور میرے بیٹے نے نقصان نہ پہنچا دے۔ ایک واری بھی انجوئے، دوسری واری بھی انجوئے، یار کیا مندر ہوئے گا، مدینہ ہوئے گا تے مدینے اندر ایک انصاری صحابی دا گھر ہوئے گا تے قریب بیٹا لیٹیا ہوئے گا تے میرے پیغمبر دے صحابی دی زبان ہوئے گی، رب دا قرآن ہوئے گا۔ آئے گئے ایتے فجر دی نماز دے اندر قاری صاحب قرات کر دینے تے لوگ کہندے نظر جی جویں دی نماز ساڈے قاری صاحب پڑھا دینے دا قاری تے کتے نظر نہیں آندا۔ اللہ خواہ اوے اس قاری تو صدقے جاواں جن نے قرات سکھیے تے میرے محبوب کونوں سکھیے، انج کہہ لو جن نے زبر پڑھنی سکھیے تے میرے پیغمبر کونوں سکھیے، جن نے زیر پڑھنی سکھیے تے میرے پیغمبر کونوں سکھیے، اور جن نے ایک ایک حرف ایک ایک لفظ سکھیے تے میرے پیغمبر کونوں سکھے۔ حدیث پاک دے اندر دو حدیثاں دے اندر مختلف الفاظ نے، ایک روایت دے مطابق حضرت حسین سورہ بقرہ دی تلاوت کر رہے ہیں، ایک روایت دے مطابق حضرت حسین سورہ کاف دی تلاوت کر۔ کیا مندر ہوئے گا، حضرت حسین دی زبان تے رب دا قرآن ہوئے گا، پڑھ دے ہونگے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باقي نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا۔ جعلنا ما على الأرض زينة لها لنبلوكم أيكم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا رحمة وهيئ لنا من أمرنا رشدا۔ اللہ اکبر اللہ آئے میرے پیغمبر دی زبان، میرے پیغمبر دے صحابی دی زبان تے رب دا قرآن ہے، قرآن پڑھتے جا رہے نے۔ میں شروع تے اندر کے نبی پاک دے یاراں دی عبادت بھی رب نو پسند آئی ہے، نبی پاک دے یاراں دی تلاوت بھی رب نو پسند آئی ہے۔ ادھر نبی پاک دے صحابی نے ایک واری قرآن پڑھیا، گھوڑے نے حرکت کی تھی، تلاوت بند کر دی تھی، دوسری مرتبہ بھی انجویا، تیسری مرتبہ
لمبا بھی انجویا فرماندے نے میں تلاوت بند کر دیتی ہیں تے انج آسماناں ول ویکھیا نا میرے گھر تو انج کر کے کم کمیاں دیاں روشنیاں آسماناں ول جا رہی بڑے قیمتی قسم دے بڑے خوبصورت قسم دے فانوس انج کر کے میرے گھر تو آسماناں ول جا بڑیاں خوبصورت کندیلاں بڑیاں خوبصورت روشنیاں میرے گھر تو آسماناں ول جا رہی نے میں بڑا گران ہویا فجر دی نماز میرے پیغمبر دے کون پڑھیے جا کے سارا واقعہ بیان کیتا ہے آپ فرماتے نو سید تینو پتہ ہے اور روشنیاں کیویں دیاں سن محبوب جی مینوں تے نہیں پتا میرے پیغمبر فرماتے نو سید وہ اللہ دے نورانی فرشتے سن آسماناں تو تیرا قرآن سن واسطے آئے سن وہ سید تو قرآن پڑھتا رہندا فرشتے سنتے رہندے حتیٰ کہ فجر ہو جاندی دل دی روشنی ہو جاندی مدینے دے لوگ اپنی اکھاں نال انہاں فرشتیاں دیاں زیارتاں کر لیندے اللہ اے نے میرے پیغمبر دے صحابہ اور جنہ زمین تے بیٹھ کے قرآن پڑھی ہے اللہ دی قسمی انہاں دا قرآن سن واسطے آسمانہ تو فرشتے آگے نے صدقے جاواں قربان جاواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے یار فرمایا اولئک هم المؤمنون حقا سارے سچے مومن نے سارے سچے مومن نہ صحابہ دے بارے گلاں کریا کر نہ صحابہ دے بارے برے تاثرات تے خیالات رکھیا کر دعوت فکر دینا چاہو جنہاں دا قرآن سن واسطے فرشتے آن تو انہاں دے بارے گل کرنا شرم کریا کر لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار کی خیال ہے کرنا چاہیے پھر کہو سبحان اللہ کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار صدیق دی صداقت اقرار کر لے عمر بغادر جرار من لے علی عثمان دا وی بنو حبدار علی عثمان داوی بن حبدار کار لے آقا دے صحابہ نال پیار بڑا وڈا جملہ پڑھ لگا اگر تسی ایتھے آدر جے ایک گھنٹے دی تقریر ایک جملے دے اندر بند کر لگا ماں اللہ اکبر کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار شادی سونے علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویخ ابن عفان دا شادی سونے علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویخ ابن عفان دا علی عثمان دوویں پکے ہنے یار دو انگلیاں کرنیاں نے علی عثمان دوویں پکے ایک زبان جو بھی بولنے علی عثمان دوویں پکے ہیں یار یہ تسی پکے یار کرنے تے پتہ نہیں کتھے کتھے کی کو جو جانے علی عثمان دوویں پکے ہیں یار انج نہیں انگلاں لہرا کے جے ڈارے تے تھلے رکھو جے غیرت مند جے صحابہ دی محبت دے اندر بیٹھے ہو پھر انگلاں لہرا کے علی عثمان دوویں پکے ہیں یار کار لے آقا دے صحابہ نال پیار کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار اور جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے اور جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے بندہ بن بھنگیاں میں چوڑا نہ مار او بندہ بن بھنگیاں میں چوڑا نہ مار کار لے آقا دے صحابہ نال پیار کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار بڑا بڑا جملہ دے تے ذرا غیرت نال سنے صحابہ نو جو بھونکیاں نطفہ گھرامئے بات کی ردار دی پکی نشانی ہے
آگو بے شک صحابہ نو جو بھونکیو ماما نو جو بھونکیو امیر معاویہ نو بھونکے جو صدیق نو جو بھونکیو عمر نو بھونکے جو عثمان نو جو بھونکے جو علی نو جو بھونکیو نطبہ گرامیے بات کی ردار دی پکی نشانیے ہوش کر بھنگیا تو چوڑا نہ مار کار لے آقا دے صحابہ نل پیار کار لے آقا دے صحابہ نل پیار زندگی دے وچ ہو سی رونق باغار ایک اور بخاری دی روایت سنا ماں صحابہ دی تلاوت رب نو پسند آئی صحابہ دیاں شہادت رب نو پسند آئیاں صحیح بخاری دی روایت سیدنا غدرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ عنہ کو بیان کر دینے فرماتے نے میدان احد سجن والے میرے والد گرامی غدرت عبداللہ انصاری کہنے لگے جابر بیٹا میں میدان احد اندر جا رہا ہوں ہو سکتا ہے جامع شہادت نوش کر جاواں اگر بیٹا میں شہید ہو جاواں تے تیریاں 8-9 بہناں نے ان اپنیاں بہناں دا خیال رکھنا ہی ان اپنیاں بہناں دا خیال تے کفالت کرنی ہے حضرت عبداللہ انصاری میدان مقتل دے اندر گئے نے جامع شہادت نوش کر گئے نے حضرت جابر فرماتے ہیں کر کے شہداء دے لاشیاں دندرو میرے پیغمبر دے صحابی کہندے نے میں اپنے بابا جان نو تلاش کر دیاں اپنے بابا جان نو تلاش کر دیاں انہاں دے لاشے تے پہنچیاں ماں تے انج کر کے انہاں دے چہرے تو کپڑا کھٹائے ادھر ویکھی جاگوں والے اللہ دی قسم صحابہ و عظیم لوگ نے جنہ کار نہیں ویکھیا بلکہ رب دی محبت ویکھیے رب دے رسول دی محبت وہ کار دے اندر 8 بیٹیاں ہون تے کون بندہ جڑا میدان مقتل دے اندر جاندا ہے وہی جاندے جدے دل دے اندر ایمان ہوئے وہی جاندے دل جدے دل دے اندر رب دی محبت ہوئے وہی جاندے جدے دل دے اندر نبی پاک دا پیار ہوئے حضرت عبداللہ انصاری رضی اللہ عنہ شہید ہو گئے نے میرے پیغمبر دے جابر فرماتے نے میں اپنے ابو جان دے لاشے تے پہنچیاں انج چہرے تو کپڑا کٹا رہیاں کدی اپنے باپ دے چہرے وال وینا واں تے کدی مڑ کے اپنے گھر وال وینا ابو جی تسی تے ٹر گئے ہو ہن میریاں بہناں دا کون خیال رکھے گا میں کتنا بھی خیال رکھاں اللہ دی قسم باپ والی محبت کوئی نہیں جے دے سکدا بھرا باپ والی محبت نہیں جے دے سکتے چاچے بھرا باپ والی محبت نہیں دے سکتے تائے باپ والی محبت نہیں دے ننیال تے تدیال والی ابو والا پیار نہیں دے سکتے فرماتے نے میری اکھاں وچوں آنسو ڈل پینے میں بار بار اپنے ابو دا مکھڑا وینا تے رو پینا وا اس سے دوران میری پھپھو جان بھی آ گئی وہ بھی رون لگ جاندیاں نے تے نبی پاک دیاں نظراں پیاں آپ فرماتے نے جابر تسی روو پاویں نہ روو جنی دیر تک تیرے بابا عبداللہ دا لاشا پیا ہوئے انی دیر تک آسمانہ تو آکے فرشتیاں نے اپنے پران دا سایہ کیتا ہویا ہے اللہ اکبر اللہ صحابہ دی تلاوت سن واسطے فرشتے آمن صحابہ دی شہادت ویکھن واسطے فرشتے آمن ایسے لوگوں دی ایمان دے اندر شک کریں ڈوب کے مر جا تینو غسل دے طریقے دا پتہ نہیں صحابہ دے بارے گل کرنے وضو دے طریقے دا پتہ نہیں صحابہ دے بارے گل کرنا آخری بات کراں باتاں بڑیاں کرنے والیاں رحمت کائنات جناب محمد ٹھلے پہ گئے ادھر گج وج کے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم ان کو غلط فہمی دے اندر نہ روے کہ ان جدوں دے قاری صاحب نے گفتگو کی تھی صحابہ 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 کر دے پہنے اہل بیت دا ذکر کوئی نہیں اللہ دی قسم او بے ایمان بندے جڑا صحابہ نال تے پیار کر دے اہل بیت نال پیار نہیں کردا تے او بھی بے ایمان ہے جڑا اہل بیت نال تے پیار کر دے میرے پیغمبر دے صحابہ دے نہیں کردہ صحابہ ساڑھا ایمان نے اہل بیت ساڑھی جان نے صحابہ ساڑھا ایمان نے اہل بیت ساڑھی جان نے کیونکہ جنہ دین ملیے سانو صحابہ تے اہل بیت کونو ملیے صحابہ نو چھڑنیاں پھر بھی پورا دین نہیں جے لبدا اہل بیت نو چھڑنیاں پھر بھی پورا دین نہیں جے لبدا دین ساڑھے تک پہنچان والے صحابہ اہل بیت نے کسے ایک نالوں ٹوٹ جانا دین نالوں ٹوٹ جانا کسے کو تو دور چلا جانا دین تو دور چلا جانا
جانا نبی پاک دے اہل بیت دے ایک ایک فرد دا خیال ہے نبی پاک دے صحابی ایک ایک صحابی دا خیال ہے اللہ کو اکبر اللہ میں گل کر رہا سا صحابہ واسطے فرشتے اترے نے اور میں دل دے تو مجبور ہوں جی اہل بیت دا ذکر نہ کراں اللہ کو اکبر اللہ ایک دن روضہ پاک میرے پیغمبر دا خجرہ ہے جتھے آج روضہ پاک ہے وہ خجرہ جڑا جنت دا ٹکڑے اس خجرے کے اندر سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ اینڈ کھیڑتے اپنی نانی جان اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کوڑ آ گئے نا اینڈ نبی پاک میں نہ دانا بڑا چنگا لگیا میرے پیغمبر میں نہ دانا بڑا پیارا لگے رحمت کائنات فرماتے نے حسن پتر ادھر آنا حسین بیٹا ادھر آنا نبی پاک نے قریب بلا لیا آپ فرماتے نے حسن حسین سزا دیو ذرا میں نو کوڑ کے وکھاؤ نا میں نو کشتی کر کے وکھاؤ نا اللہ کو اکبر واہ محبوب جی میں توڑی محبتوں صدقے جاما میرے پیغمبر فرماتے نے حسن حسین آج اپنے نانے نو کوڑ کے وکھاؤ کشتی کر کے وکھاؤ حسن حسین نے کھیلنا کیتے کھلنا شروع کیتے تے میرے پیغمبر بار بار حضرت حسن نو فرماتے نے خود یا حسن خود یا حسن خود یا حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے بیٹا حسین نو ادھروں پکڑ لے بیٹا حسین نو ادھروں پکڑ بار بار نبی پاک حضرت حسن دا نام لیندے نے قریب ماں جی عائشہ بیٹھیاں نے کہندیاں نے محبوب جی حسن دے والدی گل کر دے ہو حسین دا نام نہیں لیندے اج کہہ لو ماں جی عائشہ کہندیاں ہونگیاں سونیو حسن دی سیڑ لیندے ہو حسین دی سیڑ کیوں نہیں لیندے میرے پیغمبر فرماتے نے عائشہ کی پوچھنی ہے ادھر میں کہنا خود یا حسن ادھر آسمانہ تو فرشتیاں دا سردار جبریل آکے بیٹھے تے کہندا پہ خود یا حسین خود یا حسین خود یا حسین خود یا حسین میرے پیغمبر فرماتے دسنا چاہتے نے عائشہ حسن نو میں کھڑاندا پیاں حسین نو جبریل کھڑاندے پینے اللہ اوے نہ میں گلاں کریا کر اس سینے دے اندر صحابہ دی محبت دا بھی دریا وگدا پہ اس سینے دے اندر اہل بیت دی محبت دا بھی دریا وگ اس واسطے تے فقیر جگہ جگہ تے کہندا پھر دے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے اچھی کو سبحان اللہ انج کو جنہیں صحابہ واری کیا سی تو میں اچھو کے کو سبحان اللہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی سونے دی دیئے اجے بھی پوچھنے حسین کیے حسین کو تے نبی چپڑیا حسین راگے نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے حسین صبران دا غافگاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے جس نہ کیتا سیئے اجے بھی پوچھنے حسین کیے اللہ کو اکبر اللہ کائنات دے لوگو صحابہ نلوی فرشتیاں دا پیار اہل بیت نلوی فرشتیاں دا پیار اگر میں ڈیٹیل پڑھنی شروع کروں تے کتنی اماں عائشہ واسطے جبریل سلام لے کے آندے پہلے کتنی اماں خدیجہ واسطے جبریل سلام لے کے آندے پہلے یہ بڑا لمبا موضوع ہو جائے گا رات میں گل مقدی مقامہ اللہ کو اکبر اللہ کون صحابہ نے جنہ دی ایک ادا رب نو پسند آئی ہے اللہ دی قسم تلاوت بھی پسند آئی عبادت بھی پسند آئی تے انہاں دا دنیا
دنیا تو جانا بھی رب نو ایسا پسند آئے ایویں بے ایمان کہندے نے ماد اللہ نبی پاک دے بعد دے پھر گئے سن ادھر ویکھے اج میرے پیغمبر دے صحابی نے اللہ اکبر اللہ ایک جنگ دے اندر ایک نس کٹ گئی ہے تے خون دے پوارے چل دے پے نے خون دیاں تتیریاں چل دیاں پیاں نے میرے پیغمبر نو پتہ چلیا رحمت کائنات چل دے آئے ادھر ویکھے اج میرے پیغمبر قریب بیٹھ گئے نے اللہ دی قسم طبقات ابن سعد والا لکھ دے نبی پاک اپنے ہتھاں نال اپنے یار دے زخم تے مرم پٹیاں کر دے پے نے میرے پیغمبر اپنے یار نو خود پٹیاں کر دے پے نے اللہ اکبر اللہ تے آپ فرماندے نے او پیارے آؤ تم اپنے کیتے ہوئے وعدے نبھا دیتے نے تے مینوں یقین ہے میرا اللہ بھی اپنے کیتے ہوئے وعدے پورے کر دے گا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سیار نے کی وعدے کیتے سن آپ جدوں بدر دی لڑائی واسطے نکل لگے نا آپ فرماتے نے کون ہے جڑا ساڈے نال رل کے جہاد کرے گا کون ہے جڑا ساڈے نال لڑ کے کافراں دا مقابلہ کرے گا حضرت ابو بکر کھڑے ہوئے نے آپ فرماتے نے ابو بکر بیٹھ جاؤ پھر نبی پاک نے اعلان کیتا ہے حضرت عمر رضی اللہ عنہ کھڑے ہوئے نے آپ فرماتے ہیں عمر بیٹھ جاؤ تیسری مرتبہ نبی پاک نے اعلان کیتا ہے حضرت سعد بن معاذ ایک صحابی جڑے زخمی نے کھڑے ہو کے کہتے ہیں محبوب جی لگدا تہاڈا اشارہ انصار والے اگر سونیو ساڈے والی اشارہ ہے تے پھر سن لو جتے تہاڈا پسینہ ڈگے گا اوتھے انصار دا خون ڈگے گا اللہ اکبر اللہ بعض مفسرین لکھے یہ کوئی نبی پاک دے صحابی نے جنہ دے بارے قرآن پاک دی آیت نازل ہوئی ہے من المؤمنین رجال ما صدقوا ما عاهد اللہ علیہ ومنکم من قضى نحبه ومنکم من ينتظر وما تبدیلا اللہ فرمایا انہاں وچوں کچھ مومن ایسے نے جنہ اپنے وعدے سچ کر دیتے نے تے کئی اپنے وعدے سچ کرم دی امید جمدر بیٹھے نے ماشاءاللہ نوجوان مبلغ مولانا انعام الرحمن محمدی صاحب تشریف لائے میں بالکل 5 منٹان دے بجائے 3 منٹان کی گال مقامہ تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلی اللہ علیہ وسلم نالے اپنے یار نو تسلیاں دن دے کے پہنے نالے آپ فرما دینے اور شاد پیارے آؤ تم اپنے کیتے ہوئے وعدے پورے کر دیتے نے تے مینوں یقین ہے میرا رب بھی اپنے وعدے پورے کرے گا تے اللہ دے وعدے کینے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ رب دے وعدے کینے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم صدقے جامع میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے یار مدینہ پاک دے اندر اپنے گھر دے اندر آ گئے آپ روزانہ تیمارداری کرنے واسطے گئے نے ایک دن میرے پیغمبر اپنے گھر دے اندر تے جبریل آئے نے آ کے کہندے نے محبوب جی اج تواڈے ایک صحابی دنیا تو جا رہے نے جنہاں دے جان تے آسماناں دے دروازے کھل گئے نے آپ فرماندے نے میرے صحابہ چلو چلیے کتے ساڈے جان تو پہلا میرے ساتھ بن معاذ نو فرشتے آ کے غسل نہ دے دین اللہ کو اکبر اللہ ابن سعد والا لکھ دے نبی پاک دے آپ دے صحابہ اس قدر تیز قدمہ دے نال حضرت صاحب دے گھر وال چلے نے کہ نبی پاک دے کندھیاں تو چادر ڈگ گئی ہیں میرے پیغمبر دے یاراں دیاں جتیاں دے تسمے ٹوٹ گئے نے جا کے غسل دتا گیا کفن پہنایا گیا چار پائی تے لٹایا گیا این کر کے جنہوں میرے ساتھ دن مار دی چار پائی اٹھائی نہ تے ویکھیاں وزنی کوئی نہیں صحابہ
کہندے نے محبوب جی صاحب دی چار پائی دا تے وزن کوئی نہیں. میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ کی پوچھ دیو صاحب دی چار پائی کلی تسیں نہیں اٹھائی بلکہ آسمانہ تو آکے فرشتیاں بھی اٹھائی ہوئی ہے. اللہ کو اکبر. نبی پاک فرماندے نے کلی چار پائی نہیں اٹھائی آج میرے صاحب دا جنازہ پڑھواتے آسمانہ تو 70,000 فرشتہ آیا ہے. صحابہ دی تلاوت بھی رب نو پسند ہے انہاں دی شہادت بھی رب نو تے انہاں دا دنیا تو جانا بھی تے اللہ دا قرآن پتہ کی کہندہ ہے فرمایا الذین تتوفاہم الملائکۃ الطیبین یقولون سلام علیکم ادخلوا الجنۃ بما کنتم تعملون. فرمایا اے ایسے خوش نصیب نے انہاں نو جدو موت دا وقت آندا ہے فرشتے انہاں دی موت اس حال دے اندر انہاں نو لے کے جاندے نے کہ انہاں دی موت بھی پکیزہ ہوندی ادھر موت آندی ہے ادھر جنت دا اعلان ہو جاندا ہے. اے میرے پیغمبر دے صحابہ نے اللہ دی قسم قرآن دی حدیث دی روشنی دے اندر میں جھلک تانوں چھڑائیے. نبی پاک دا ایک ایک صحابی معیاری نظر آندا ہے مثالی نظر آندا ہے. جڑا بندہ صحابہ دے ایمان دے اندر شک کر دے او بے ایمان ہے. صحابہ ایمان دے سچے صحابہ تلاوت عبادت دے پکے اللہ دی قسمیں انہاں ہی سانو سارا دین دسے ہے. اور ایک گل یاد رکھ لو کسے بھی مسلک نال تہاڈا تعلق وہابی ہو دیوبندی ہو بریلوی ہو کوئی بندہ ورگلان دی کوشش کرے نا تے گل ذہن چ رکھے آجے صحابہ دین دی بنیاد نے اگر بنیاد کمزور ہو جائے تے دین کمزور ہو جائے تے پھر مسلمان بھی ساڑھا دین بھی مضبوط ہے صحابہ دا ایمان بھی مضبوط ہے اور صحابہ دین دی اساس نے صحابہ دین دی بنیاد نے. اللہ دی قسمیں جی میں قرآن پاک دیاں ایتنا سچیاں نے ایویں نبی دے یار بھی سونے دے یار بھی سچے نے تے انشاءاللہ انہاں سچیاں دی نوکری ساری زندگی کر دے ہرنا ہے. اس نوکری تو پیچھے ہٹنا ساڑھے بھائی چودھری عبدالمنان صاحب تشریف لے کے آئے گجراں والے تو اللہ تعالیٰ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے انہاں دے رزق مال جان برکت فرمائے. بھائی مجاہد صاحب تشریف لے کے آئے اللہ انہاں تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے. دیگر جتنے احباب آئے اللہ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے. اے جننے تویز تے پرچیاں نے نا اے میں پڑھن لگیا تے انعام ارمان صاحب دا گھنٹہ اور لیٹ ہو جانا اللہ تواڈے طرح نہیں بس انشاءاللہ پھر صحیح کسے موقع تے انشاءاللہ. چلو اے دو تین کٹھے ایک میں سنا دینا. سب نام پیارے لگ دینے ہو سبحان اللہ. سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا سب نام پیارے لگے دینے انہوں مالوں زری دی لوڑ نہیں کس نعمت دی کوئی توڑ نہیں انہوں مالوں زری دی لوڑ نہیں کس نعمت دی کوئی توڑ نہیں زر مال تے شائیاں بھل ویندا زر مال تے شائیاں بھل ویندا جو پڑے دا غلام محمد دا سب نام پیارے لگ دینے محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا ہمت کرو چی کو سبحان اللہ صدیق دی گل ہو رہی ہے محبوب نے جب اعلان کیتا
صدیق نے سب قربان کیتا وار کے تنے دیاں لیراں وی وار کے تنے دیاں لیراں وی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا سنگ دل وی کال جا جاندے مکھ تک لیندے دل دے باندے سنگ دل وی کول جا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی راتی لک لک کے دشمن وی راتی چھپ چھپ کے مشرک وی راتی اٹھ اٹھ کے آسنن قرآن محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا دعائیا جملے جے محبت سماعت فرمانا اے کثیرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا اے کثیرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کے ساڈ دیو مندر جاوے کے بلالیو مندر جاوے کے ساڈ دیو مندر جتے گئے آرام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم سبحانک اللہم ربنا و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک بڑا کچھ سناتا وہ میرے حل بلالی شاہ انہوں آندھی سناؤ گے جی سونا لالے گلی ماندہ اونچی کو سبحان اللہ سونا لالے گلی ماندہ پیارا لالے گلی ماندہ نائیں جی کرو میں موٹو شروع کر لینی سونا لالے گلی ماندہ پیارا لالے گلی ماندہ مکے دا یتیم آیا بن کے غم خار یتیم آندہ سونا لالے گلی ماندہ مٹھڑی بولی مشک پسینہ سونے گلے رخ سارے ختم نبوت والی رب ختم نبوت والی رب نے سر تے رکھی دستارے فلکت رب ستیا جا ہوئے میل کریم آندہ سونا لالے گلی ماندہ ہاتھ یداللہ نشرہ سینہ سونی پاک پیشانی جملہ مکمل ہوئے تے پتہ لگے نبی پاک دے نوکر بیٹھے نے ہاتھ یداللہ نشرہ سینہ سونی پاک پیشانی تک کے مکھڑا سونے نبی دا ہوئی دنیا دیوانی جس دے نام اندر وکھرا دس جوڑ دومی ماندہ اور دس جوڑ دومی ماندہ سونا لالے گلی ماندہ پیارا لالے گلی